نماز پڑھن واسطے 10 توں 15 منٹ لگدے نیں، حج ادا کرن واسطے 10 توں 15 دن لگدے نیں، عمرے واسطے 5 توں 7 دن لگدے نیں، زکوٰۃ دین واسطے منٹ لگدا اے، جیب چ ہتھ پاؤ تے کڈھ کے دے دیو۔ باقی کلمہ اگر پڑھیے تے 1 سیکنڈ چ اسیں پڑھ لینے آں۔ ایہہ جیہڑے ہیگے نیں، ایہہ فرض نیں ساڈے تے۔ اس توں علاوہ جیہڑا ہیگا باقی دے 24 گھنٹے جیہڑے ہیگے نیں، 24 گھنٹیاں دے وچ وی مسلمانیت ہوندی اے۔ اوہ مسلمانیت کیہڑی اے؟ اوہ تہاڈا اخلاق تہاڈی مسلمانیت، تہاڈا میل جول تہاڈی مسلمانیت، تہاڈی عاجزی تہاڈی مسلمانیت۔ جے تہاڈے وچ ایہہ دو تن شیواں نہیں، تہاڈا حج کسے کم دا نہیں، تہاڈی نماز کسے کم دی نہیں، تہاڈا زکوٰۃ دتی ہوئی کسے کم دی نہیں۔ حرام دا پیسہ کما کما کے مڑ کے اوہ چوں زکوٰۃ دیو تاں نہیں، زکوٰۃ نہیں ہوندی۔ ٹھیک اے نا؟ متھا رگڑ لو، نمازاں پڑھی جاؤ، محراب بن جان، سارا کچھ ہو جائے، جے دل چوں منافقت نہ گئی، اللہ دی مخلوق دے نال تسیں بندیاں والا سلوک نہ کیتا، تاں تہاڈی نماز کسے کم دی نہیں۔ اللہ تعالیٰ دی ذات تہانوں ساریاں نوں آپ دے حفظ و امان چ رکھے، نیک رستے تے چلن دی توفیق عطا فرماوے۔ 24 گھنٹیاں دی مسلمانیت وی تہاڈے وچ ہونی چاہیدی اے۔ اللہ تعالیٰ دی ذات تہانوں آباد رکھے، ہسدے وسدے رہو۔ اللہ حافظ۔